بسم اللہ الرحمن الرحیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صدق اللہ العظیم۔ غلامان مصطفیٰ دا بہت بڑا اجتماع ہے، مہمانان گرامی بھی اسٹیج تے جلوہ گرنے حضرات میرے توڑے پاک پیغمبر علیہ السلام دی عظمت تے شان آپ دا مقام اتنا ہے نوری بیان کرن آمینہ دے لال دی عظمت شان مصطفیٰ کتے خاکی بیان کر رہنے کتے نوری بیان کر رہنے کتے عجمی بیان کر رہنے کتے عربی بیان کر رہنے چھوٹے بیان کر رہنے بڑے بیان کر رہنے میرے تیرے پاک پیغمبر علیہ السلام دی عظمت تے شان اتنی ہے نبی مصطفیٰ دی عظمت بیان کرن والے فرشی بھی عظمت بیان کر دینے میرے تیرے پاک پیغمبر دی عظمت عرشہ والا رب بھی بیان کر دے۔ اللہ پاک نے اپنے قرآن اندر فرمایا کہ لوگو میں رب آمینہ دے لال تے درود پڑھنا میرے فرشتے بھی پڑھ دینے مومنین تسی بھی پیغمبر کائنات تے درود پڑھو۔ حضرات عظمت مصطفیٰ پاک پیغمبر علیہ السلام دی قرآن پورا دے پورا آمینہ دے لال دی عظمت تے شان ہے۔ پہلا پارا نکالو عظمت مصطفیٰ دمک دی چمک دی نظر آ رہی ہے، دوسرا پارا عظمت مصطفیٰ ہے، تیسرا پارا شان مصطفیٰ ہے، چوتھا پانچواں چھٹا پارا عظمت مصطفیٰ ہے۔ حتیٰ کہ قرآن دے 30 پارے قرآن دے 30 پاریاں دے اندر عظمت مصطفیٰ چمک دی دمک دی نظر آ رہی ہے۔ آؤ میں عظمت مصطفیٰ تے ذکر مصطفیٰ تے لڑی پرونا چاہنا کتے قرآن پاک اندر میرے تیرے پاک پیغمبر دے چہرے پر انوار دا تذکرہ رب دے قرآن اندر آمینہ دے لال دے چہرے پاک دا تذکرہ رب دے قرآن اندر کتے ہتھاں پاکاں دا تذکرہ رب دے قرآن اندر کتے آمینہ دے لال دے سینہ پاک دا تذکرہ رب دے قرآن اندر کتے مصطفیٰ علیہ السلام دی نبوت والی زبان دا تذکرہ رب دے قرآن اندر توجہ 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 کتے پاک پیغمبر علیہ السلام دے اخلاق دا تذکرہ رب دے قرآن اندر کتے مصطفیٰ دی ازواج دا تذکرہ رب دے قرآن اندر بنات بیٹیاں دا تذکرہ رب دے قرآن اندر کتے میرے پاک پیغمبر دے اصحاب دا تذکرہ رب دے قرآن اندر امتیاں دا تذکرہ رب دے قرآن اندر کتے مصطفیٰ علیہ السلام دی ہجرت دا تذکرہ رب دے قرآن اندر بیت اللہ جان دا تذکرہ رب دے قرآن اندر کتے مصطفیٰ دا غار حرا اندر جان دا تذکرہ رب دے قرآن اندر غار ثور دا تذکرہ رب دے قرآن اندر کتے میرے پاک پیغمبر دی تہجد دا تذکرہ رب دے قرآن اندر حج عمرے دا تذکرہ رب دے قرآن اندر کتے میرے مصطفیٰ دے بدر دا تذکرہ رب دے قرآن اندر احد دا تذکرہ رب دے قرآن اندر حنین دا تذکرہ رب دے قرآن اندر خندق دا تذکرہ رب دے قرآن اندر او پھول نگر دے اندر رہنے والو میں مقدی مکا دیواں کتے پاک پیغمبر دے شہر مکے دا تذکرہ رب دے قرآن اندر کتے محمد دے شہر مدینے دا تذکرہ رب دے قرآن اندر نبی پاک دی عظمت اندر رب دا پورا قرآن ہے تے اللہ پاک اپنے قرآن اندر اعلان فرما رہے ہیں جدو پاک پیغمبر دے چہرے پر انوار دیواری آئی تے اللہ دا قرآن ہے محبت نال سن لو آوازم دیئے والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما کلا وللآخرت خیر لک من الاولا ولسوف یؤتیک ربک فترضا الم یجدک یتیما فآوا عظمت مصطفیٰ سن لو حسن بے مثال ویکھ کے آمینہ دلال ویکھ کے اور کائنات دے حسین اللہ اکبر زندہ آباد ہاتھ چوکے زندہ آباد اور میں تے اکثر کیا کرنا کائنات دے حسین ایک پاسے ہون دجے پاسے فاطمہ تو زہرہ دا ابا جان ہوئے حسنین کریمین دے نانا جان ہوئے کائنات دا حسن منا دیتا جائے میرے پیغمبر دے حسن دا پھر بھی مقابلہ ہو سکتا حسن بے مثال ویکھ کے آمینہ دلال ویکھ
کے حسن بے مثال ویخ کے آمینہ دلال ویخ کے دائیں سب حیران ہو گیا دائیں سب حیران ہو گیا اٹھنی دی چال ویخ کے آمینہ دلال ویخ کے اور عظمت مصطفیٰ رب دا قرآن فرمایا یا ایوہ النبیو انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا عظمت مصطفیٰ فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک عظمت مصطفیٰ فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم عظمت مصطفیٰ فرمایا یا ایوہ المزمل یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا عظمت مصطفیٰ بزبان قرآن اللہ فرماندے نے یا ایوہ المدثر جن نے اشعار سنے جے میں قرآن دا سلاب لے آنا چاہنا یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر عظمت مصطفیٰ فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین عظمت مصطفیٰ کتے اللہ فرما رہے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ پھر میں مقدی مقادمہ گلشن رسالت میں پھول ایسا آیا ہے عبداللہ کا بیٹا ہے آمینہ کا جایا ہے گلشن رسالت میں پھول ایسا آیا ہے عبداللہ کا بیٹا ہے آمینہ کا جایا ہے گالیاں دن رات جس نے دی گلا صبح و شام کیا انہیں بھی میرے مرشد نے سینے سے لگایا ہے گلشن رسالت میں پھول ایسا آیا ہے تورات ملی موسیٰ کو انجیل ملی عیسیٰ کو قرآن میرے اللہ نے محمد کو عطایا ہے
میرے بھائی چونکہ ساڑی جماعت دے بڑے عظیم خطیب اسلام، خطیب پاکستان، محبوب عوام کہ جنہاں نو بڑی دور تو سننے واسطے عوام الناس موجود نے، میری مراد حضرت علامہ محمد ناصر مدنی صاحب حافظہ اللہ، اسی انہاں دا خطاب سننا ہے انشاءاللہ العزیز میں پھر بیان کروں گا، چونکہ مولانا دی بڑی مصروفیت ہے، جنہاں دے بیانات سن کے ہزاروں نہیں بلکہ لاکھوں لوگ اپنے ماں باپ دے خدمت گزار بنے، رائے ہدایت تے آئے کہ جنہاں دے بیانات یوٹیوب دے اندر نیٹ دے اندر پڑھے نے، انشاءاللہ العزیز ذکر مصطفیٰ تے لا جواب با کمال خطاب ہونے والا ہے، بیدار ہو جو، بیداری دا ثبوت دے ہو، نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، مقام مصطفیٰ، حضرت مولانا محمد ناصر مدنی صاحب